السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ آدمی کا جسم کیا ہے جس پہ نازاں ہے جہاں؟ آدمی کا جسم کیا ہے جس پہ نازاں ہے جہاں؟ ایک مٹی کی عمارت ایک مٹی کا مکان، خون کا گارا ہے اس میں اور اینٹیں ہے ہڈیاں۔ خون کا گارا ہے اس میں اور اینٹیں ہے ہڈیاں۔ چاند سانسوں پہ کھڑا ہے یہ خیالی آسمان۔ موت کی پرزور آندھی اس سے جب ٹکرائے گی، موت کی پرزور آندھی اس سے جب ٹکرائے گی، دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر گر جائے گی۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد
بے شمار لاتعداد درود و سلام سید الرسل امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، اللہ احکم الحاکمین دا نہایت ہی فضل اور کرم ہے کہ جس مالک نے اپنی خاص توفیق اور رحمت دے نال سانو سب نو اپنے پاک گھر مسجد دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائے۔ اللہ دے حضور درد دل نال اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ رمضان المبارک دی 29ویں رات 28 روزے گزر چکے نے، اور وہ خوش نصیب لوگ نے کہ جنہاں نے اس ماہ مقدس دے اندر روزے رکھے، قیام اللیل کیتا، اور تسی بھی خوش نصیب ہو کہ الحمدللہ تراویحاں دے اندر حضرت قاری افضل محمدی صاحب نے ماشاءاللہ قرآن سنایا اور تسا احباب نے سنیا۔ دعا ہے کہ اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ دوسری مرتبہ تسا احباب دے نال گفتگو کرن دا موقع ملیا، اور ساڈے مشفق و مہربان محترم جناب قاری محمد افضل محمدی صاحب، یہ انہاں دی محبت اور پیار ہے۔ دعا کرو اللہ پاک محترم قاری صاحب نو صحت و ایمان والی لمبی عمر عطا فرمائے۔ رمضان المبارک دیاں چند گھڑیاں باقی نے، انہاں گھڑیاں دے اندر اسی اللہ ذوالجلال دے کولوں توبہ کر لئیے۔ اگر پیچھے جو وقت گزر گیا اگر انہاں اندر نیکیاں کیتیاں نے تے اللہ قبول فرمائے، لیکن اگر نہیں کر سکے اور یقیناً انسان گناہ گار ہے، خطا کار ہے، اے چند گھڑیاں باقی نے اور رحمت دا مہینہ، اللہ ذوالجلال دی رحمت جوش دے اندر ہے۔ جو غلطیاں کوتاہیاں جو کمیاں ہوئیاں نے اللہ ذوالجلال دے کولوں معافی مانگ لئیے، اور اللہ ذوالجلال ولی کرام اپنے بندیاں دے نال بڑی محبت کردے نے، بڑا پیار کردے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے، آپ دے سامنے قیدی نے، اور انہاں قیدیاں دے وچوں ایک عورت دا بچہ گم ہو گیا۔ وہ اپنے بچے نو تلاش کردی پھردی، بے قرار اور بے چین ہے، خیمیاں دے اندر تلاش کردی پھردی ہے، کدے اس خیمے دے اندر کدے اس خیمے دے اندر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سارا منظر ویندے نے پہ، صحابہ کرام بھی دیکھ رہے نے، اور انہوں بچہ مل گیا، انہیں چوک کے سینے دے نال لایا، دودھ پہ لایا، پیار کیتا، محبت کیتی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو جمع کیتا اور فرمایا، میرے صحابہ اے منظر سارا تسی دیکھے ہے، اے بی بی نو بچہ مل گیا، ہن دسو کیا اے عورت اپنے اس بیٹے نو آگ دے اندر سٹنا برداشت کرے گی؟ نہیں اللہ دے نبی جی، جیڑی عورت جیڑی ماں اپنے بچے دی جدائی برداشت نہیں کر سکتی، یہ آگ دے اندر کس طرح سٹ دے گی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحابہ جس طرح اے ماں اپنے بچے نال پیار کر دیئے، انہوں آگ دے اندر سٹنا برداشت نہیں کرے گی، عرشاں والا خدا اسی طرح اپنے بندیاں دے نال پیار کردہ ہے۔ اللہ بھی
یہ گوارا نہیں کرتا کہ اپنے بندیاں نو جہنم دے اندر سٹ دے، لیکن اللہ تعالیٰ نے اپنی رحمت دے نال ایک تذکرہ فرمایا۔ محبوب علیہ السلام دے قلب اطہر تے قرآن نازل فرمایا کہ محبوب جی اپنی زبان نبوت چو اعلان فرماؤ، نبئ عبادی انی انا الغفور الرحیم، کہ میرے بندیاں نو خبر دے دیو میں بڑا بخشن والا بڑا مہربان ہاں۔ اور نال ہی اعلان فرمایا کہ اگر تسی باز نہیں آؤ گے پھر وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْعَلِيمُ، پھر اللہ دا عذاب بھی بڑا دردناک ہے۔ اسی رمضان دے اندر نیکیاں کیتیاں، یقیناً کمیاں کوتاہیاں بھی ہو گئیاں، اللہ ذوالجلال والاکرام دے در تے آ جائیے، اللہ دے کولو اپنے گناہاں دیاں معافیاں مانگ لئیے۔ یقیناً اللہ بڑی محبت کرنے والا ہے، اپنے بندیاں دا انتظار کردا ہے کہ کدوں میرا بندہ میرے در تے آئے اور اپنے گناہاں دی معافی مانگ لے تے میں اپنے بندے نو معاف کر دیاں۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن مقدس دے اندر کئی مقامات اس بات دا تذکرہ فرمایا۔ اے اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ سے ذرا غور فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے اِلَّا مَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے او بندیو، جیڑا بندہ گناہ کر کے میرے در تے آ جاندا ہے، میرے در تے آ کے توبہ کر لیندا ہے، اللہ ذوالجلال فرماندے نے میں او دے گناہاں نو معاف کر دینا وا، بلکہ او دے گناہاں نو نیکیاں اندر تبدیل فرما دینا وا۔ اے اللہ ذوالجلال دے قرآن دا دوسرا مقام سنیا جے، اللہ فرماندے نے قُلْ یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ فرماندے نے اے میرے محبوب علیہ السلام جی اپنی زبان نبوت چو اعلان فرما دیو، میرے بندیاں نو میرا پیغام پہنچا دیو۔ یا عبادی الذین اسرفوا علی انفسہم، اگر تسی اپنی جاناں تے ظلم کر بیٹھے ہو، اگر تسی گناہ کر بیٹھے ہو، کی معنی بند ہے؟ کوئی بندہ اگر چوری کردہ اپنی جان تے ظلم کردہ، اللہ ذوالجلال دا تے کوئی نقصان نہیں جے کردہ۔ اگر کوئی بندہ سود کھاندہ اپنی جان تے ظلم کردہ جا رہے ہے، اللہ ذوالجلال دا تے کوئی نقصان نہیں جے کردہ۔ ایسے واسطے اللہ ذوالجلال اعلان فرماندے نے یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ فرماندے نے میری رحمت بڑی وسیع ہے، میری رحمت بہت زیادہ ہے۔ اگر اللہ ذوالجلال دے کولوں انسان آ کے توبہ کر لیندا، اپنے گناہاں دی معافی منگ لیندا، اللہ دی قسم ہے اللہ دے اپنے بندے دا انتظار کر دینے۔ میں مسلسل تیسرا مقام قرآن دا بیان کر دیا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔
اللہ کئی مقامات اعلان فرما رہے ہیں کہ میرے بندیو اگر تواڈے کولوں گناہ ہو گئے نے تواڈے کولوں غلطیاں ہو گئیاں نے پھر میرے در تے آ جاؤ میرے کولوں معافی مانگ لو میں تواڈیاں غلطیاں معاف کر دیاں گا اللہ ذوالجلال دی قسم ہے اللہ اپنے بندے نال کنی محبت کر دینے کنا پیار کر دینے اللہ ذوالجلال تے اعلان فرما رہے نے میرے در تے آ کے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ تسی جرماں دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو میں معاف کراں میں معاف کراں میں پاپیاں دے دل صاف کراں اللہ ذوالجلال فرماندے نے دنیا کا نا دیو لوگو میرے بندیو اگر تواڈے کولوں غلطی ہو گئی ہے تواڈے کولوں گناہ ہو گئے نے میں رب بڑا مہربان ہاں میرے در تے آ کے توبہ کر لو اور میں قربان جاواں ہر بندے دی اپنی پسند ہویا کر دی ہے اللہ ذوالجلال والی کرام نیکی نو اللہ ذوالجلال معاف کرن نو بڑا پسند کر دینے اللہ ذوالجلال اے پسند کر دینے کہ اگر میرا بندہ گناہ کر بیٹھے اگر ایدے کولو غلطی ہو جائے کیونکہ انسان خطا دا پتلا ہے اگر ایدے کولو غلطی ہو جائے فوراً میرے در تے آ کے توبہ کر لے میں اپنے بندے نو معاف کر دینا ہوں اور اگر اللہ ذوالجلال والی کرام دے کولو انسان آ کے اپنی غلطی دی معافی مانگ لیندا اللہ ذوالجلال دی قسم میں پیغام محبت دینا چاہنا وا اگر تیری 60 سال دی زندگی اگر تیری 70 سال دی زندگی اگر تیری 80 سال دی عمر گناہاں اندر گزر گئی ہے اللہ ذوالجلال پھر بھی ہاتھ پھیلا کے بیٹھے نے کہ میرے بندے ہن بھی میرے در تے آ جا میرے کولو اپنے گناہاں دیاں معافیاں مانگ لے میں تیرے گناہ تینوں معاف کر دیاں گا اللہ دی قسم میں قرآن دا مقام پڑھا تیرے دل نو جناب سکون مل جائے دلاں دے اندر بہار پیدا ہو جائے ہن 80 سال دے گناہ لے کے انسان اللہ دے دربار دے آگے اللہ ذوالجلال دے کولوں توبہ کر لئیے تے اللہ ذوالجلال اس بندے دے بارے کی اعلان فرما رہے نے اللہ فرمان دے نے الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات اللہ ذوالجلال فرماندے نے او میرے بندے 80 سال دے گناہ لے کے میرے در تے آیا ہے 80 سالاں بعد میرے نال صلح کیتی ہے ہن جننے بھی گناہ لے کے آیا ہے آ کے میرے در تے توبہ تو کر لئی ہے میں تیرے گناہاں نو نیکیاں اندر تبدیل کر دیتا ہے ہونے دے گناہ بھی نیکیاں بن گئے نے اللہ ذوالجلال بندے نال انی محبت کر دینے اینا پیار کر دینے اللہ دی قسم یا چاند کڑیاں رمضان مبارک دیاں باقی نے اینا کڑیاں دے اندر اسی اللہ ذوالجلال والی کرام دے نال سلو کر لئیے اللہ ذوالجلال والی کرام دے نال محبت کر لئیے او ذات ساڑی بڑی خیر خواہ ذات ہے ساڑے نال محبت کرنے والی ذات ہے اللہ ذوالجلال دی قسم ہے اے رمضان المبارک دیاں کڑیاں چل رہیاں نے ماں جی سیدہ عائشہ صدیقہ سب کہو رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر دی خدمت اندر حاضر ہوئیاں اللہ دے پیارے نبی جی اے میرے سرتاج جی مینوں اے دسو نا کہ جدوں لیلۃ القدر مینوں نصیب ہو جائے لیلۃ القدر دیاں گھڑیاں مینوں مل جان اللہ دے پیارے نبی جی میں کس چیز دا اللہ ذوالجلال دے کولوں سوال کراں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میں
صدقے تے قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام نے ماں جی عائشہ نو اے نہیں فرمایا عائشہ گھر دے حالات بڑے نازک جا رہے نے اللہ ذوالجلال دے کولوں رزق دی وسعت واسطے سوال کر لویں اے نہیں فرمایا اور نہ ہی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے پیاری عائشہ تیرے بطن دے وچوں اللہ ذوالجلال والاکرام نے مینوں بیٹا نہیں عطا فرمایا عائشہ اللہ ذوالجلال دے کولوں بیٹے دا سوال کر لویں میں قربان جاواں اے بھی نہیں فرمایا تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے میری پیاری عائشہ اگر تینوں لیلۃ القدر دیاں کڑیاں میسر آ جان اگر لیلۃ القدر نصیب ہو جائے پھر اللہ ذوالجلال دے کولوں دعا اے کرنی ہے اللہم انکا عفو تحب العفو فاعف عنی اللہ تو توبہ نو بڑا پسند کرنا اللہ معاف کرن نو بڑا پسند کرنا اللہ منو معاف کر دے اللہ میرے گناہ معاف کر دے اللہ ذوالجلال دی قسم اسی بھی دعاواں واسطے ہاتھ اٹھانے ہاں اپنے لئی کاراں بھی منگ لینے ہاں گڈیاں بھی منگ لینے ہاں اللہ دی قسم سانو توفیق نہیں کہ اپنے گناہاں دیاں معافیاں منگ لئیے او پاک ہستیاں نے اللہ ذوالجلال والاکرام دی قسم ہے جنہاں دے گناہ ہے ہی کوئی نہیں او بھی اگر روندے نے تے اللہ ذوالجلال دے کولوں معافی منگ دیاں روندے نے اللہ ذوالجلال دے کولوں توبہ کر دیاں روندے نے اگر کوئی بندہ سچے دل دے نال اللہ ذوالجلال دے کولوں توبہ کرے اللہ ذوالجلال ہاتھ پھیلا کے بیٹھے نے اللہ فوراً اس بندے دی توبہ نو قبول کر لیندے نے میں قربان جاواں جناب موسیٰ علیہ السلام اللہ ذوالجلال دے حضور ہاتھ اٹھائے نے اللہ بارش نہیں ہو رہی بارشاں برسا دے اللہ ذوالجلال دی قسم قوم سامنے وے تے جناب موسیٰ نے ہاتھ اٹھائے نے اللہ بارش عطا فرما دے تے اللہ دی قسم موسیٰ عام نبی نہیں اے تے او نبی نے جڑے اللہ دے نال خود کلام کر دے نے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا اے اللہ ذوالجلال دے نال موسیٰ علیہ السلام کلام کر دینے بے تے اللہ ذوالجلال فرمان دینے میرے موسیٰ اے جڑی مجلس تیرے سامنے بیٹھی ہے اس محفل دے اندر ایک گناہگار بندہ ہے ایک سیاہکار بندہ ہے انہوں اپنی مجلس دے وچوں کٹ دے تے بارش آ جائے گی اللہ دی قسم اندازہ کرے آجے گناہگار نال اللہ ذوالجلال کنی محبت کر دینے ہن بندہ موسیٰ علیہ السلام نے اعلان کر دیتا کہ اللہ ذوالجلال دی طرفوں بارش تاں ہوئے گی جڑا گناہگار بندہ ہے وہ میری مجلس چوں اٹھ کے چلا جائے تے ہن ہر بندہ اپنے آپ نو تے جاندہ ہے میں کنیاں کو نیکیاں کرنے والا ہاں کنے کو گناہ میرے پلے چ ہے نے اے بندے دے دل دے اندر فوراً خیال آیا میرے تو بڑا تے گناہگار ہے ہی کوئی نہیں لیکن اللہ اگر میں ایتھو اٹھ کے جاواں گا ہون تک تو میرے گناہاں نو چھپا کے رکھے ہے اللہ کسے نو پتہ نہیں لگا میں تیرے کولوں باہر جا کے معافی منگاں گا اللہ تو مینوں معاف تے کاری دینا لیکن اللہ تو معاف کر دینا اینا مجلس والیاں اس قوم نے مینوں معاف نہیں کرنا اللہ معاف کر دیندے نے اللہ تعالیٰ معاف کر دینے بندے معاف کر دے نہیں انسان دے کولو غلطی ہو جائے نا تو شاید فوراً ہی اللہ دے کولو آ کے توبہ کر لے اللہ دا گناہ معاف کر دیندے نے لیکن بندے پوری زندگی ایک گل نو یاد رکھ دے نے لوگ معاف نہیں کر دے تے ہن انہیں بھی اللہ ذوالجلال دے نال کالا ملا لئیاں مجلس دے اندر بیٹھا اللہ اگر اٹھ کے باہر جاواں گا اینا لوگاں نو پتہ چل جائے گا
میریاں کئی پشتاں تک یہ تانے مار دے رہن گے، اے تے او قبیلہ اے او خاندان ہے جدی وجہ تو اللہ ذوالجلال نے بارش روک لئی سی۔ اللہ اگر میرے گناہاں تے تو پردے پائی رکھے نے تے اللہ ہونویں پردہ پال ہے۔ اللہ میں تیرے حضور اپنے گناہاں دی معافی مانگنا وا، اللہ میں تیرے کولوں استغفار کرنا وا۔ اللہ ذوالجلال والاکرام نے ایدی توبہ نو قبول فرما لیا، بارش ہون لگ جاندی ہے۔ جناب موسیٰ علیہ السلام حیران ہو جاندے نے، اللہ جی مجلس دے وچوں بندہ کوئی نہیں اٹھیا لیکن بارش شروع ہو گئی ہے، وجہ کی ہے؟ اللہ ذوالجلال فرماندے نے میرے موسیٰ جیڑے بندے نال میں ناراض ہاں انہیں میرے کولوں مجلس دے اندر بیٹھ کے معافی مانگ لئی ہے، اسے مجلس دے اندر میرے نال صلح کر لئی ہے، میں اپنے بندے نو معاف کر دیتا ہے۔ میں قربان جاواں اللہ ذوالجلال اپنے بندے نال انی محبت کر دینے تے ہن جناب موسیٰ علیہ السلام فرماندے نے اللہ جی اس بندے دا نام ہی منو دس دیو تے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے میرے پیارے موسیٰ انہیں جدو گناہ کیتا سی جدو میں او دے نال ناراض ہاں نام تے میں تینوں او دو نہیں دسیا ہن تے میرا یار بن گیا ہے، ہون تے میرے نال صلح کر لئی ہے۔ اللہ دی قسم وقت ہے ہون بھی اللہ ذوالجلال دے در تے آ جاؤ، اللہ دے کولو معافی مانگ لو، اللہ ذوالجلال معاف کرنے والے نے۔ اللہ ذوالجلال رات دا آخری پیر جدو ہوندا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے جدو رات دا آخری پیر ہوندا اللہ ذوالجلال اپنے ہاتھ پھیلا دیندے نے، ہے کوئی بندہ جیڑا اب میرے کولو اپنی اولاد دا سوال کرے میں انہوں اولاد عطا کر دیاں، ہے کوئی بندہ جیڑا میرے کولو رزق دا سوال کرے میں انہوں رزق عطا کر دیاں، ہے کوئی بندہ جیڑا میرے کولو اپنے گناہاں دیاں معافیاں مانگ لوے میں اپنے بندے دے گناہ معاف کر دیاں۔ اللہ ذوالجلال دی قسم اللہ تے اعلان فرماندے نے آجا مانگ لے جو کچھ چاہنا آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، بوئے غیران دے کیوں جانا ہے، پڑھ لا الہ الا اللہ، میرے ملن نو لگدا کرایا نہیں، میرے ملن نو لگدا کرایا نہیں۔ اللہ دی قسم کتے دور جان دی ضرورت نہیں، اگر اپنے گھر دے اندر وضو کر لے مسلح چک لے الگ ایک کمرے دے اندر چلا جا، اللہ ذوالجلال دے ہاں سجدے دے اندر گر جا، اللہ جدو میں گناہ کیتے نے اللہ تیرے علاوہ مینوں کوئی دیکھن والا نہیں سی، اللہ آج میں تیرے نال صلح کرن واسطے آ گیا ہاں، اللہ تیرے کولو معافی منگن واسطے آ گیا ہاں، اللہ آج بھی صرف تو ہی وینا پیا، اللہ مینوں کوئی ویکھن والا کوئی نہیں، اللہ میرے گناہ معاف کر دے۔ اللہ دی قسم اللہ ذوالجلال والاکرام اعلان فرماندے نے میرے ملن نو لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، پڑھ لا الہ الا اللہ۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہیں قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رَحْمَتِ اللَّهِ۔ رمضان المبارک دیاں چند کڑیاں باقی نے، اللہ ذوالجلال دے کولوں اپنے گناہاں دی معافی مانگ لئیے۔ یقیناً ہر انسان خطا کار ہے، گناہ گار ہے، اللہ ذوالجلال دے کولوں معافی مانگ لئیے۔ اللہ
साढ़े सब दे गुनाह मुआफ़ फरमाए। जो कमियां कुताइयां सारी ज़िंदगी दे अंदर होइयां या माह मुकद्दस के अंदर होइयां, अल्लाह सानू मुआफ़ फरमाए। अल्लाह ताला सानू बगैर हिसाब तो जन्नतुल फिरदौस दा दाखला नसीब फरमाए। आमीन व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल। अल्लाह ज़ुल जलाल वल इकराम दा कुरान सहाबा दी अज़मत बयान कर रहा है। अल्लाह ज़ुल जलाल वल इकराम दे कुरान दे अल्फाज से ज़रा गौर फरमाना। अल्लाह ज़ुल जलाल फरमांदे ने अत्ताइबून अल आबिदून अत्ताइबून अल आबिदून अल हामिदून अस्साइहून अर्राकिऊन अस्साजिदून अल आमिरून बिल मारूफ वन्नाहून अनिल मुनकर वल हाफिज़ून लिहुदूदिल्लाह वबश्शिरिल मुअमिनीन। अल्लाह ज़ुल जलाल फरमांदे ने मेरे पैगंबर दे सहाबा बहुत ज़्यादा कसरत दे नाल तौबा करने वाले, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा अल्लाह दे सामने रुकू ते सजदे करने वाले, अल्लाह ज़ुल जलाल वल इकराम दे सामने क़याम करने वाले। अल्लाह ज़ुल जलाल दे कुरान दा दूसरा मुकाम सिमात करे आजे। सहाबा दी अज़मत अल्लाह दा कुरान बयान फरमा रहे हैं। अल्लाह फरमांदे ने फ़ाइन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इह्तदौ व इन तवल्लौ फ़इन्नमा हुम फ़ी शिक़ाक़ फ़सयकफ़ीकहुमुल्लाह व हुवस्समीउल अलीम। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबाओं ने अल्लाह ज़ुल जलाल ने साढ़े वास्ते उन्हां दे ईमान नू मेयार बनाया। अल्लाह फरमाते ने दुनिया का ना दियो लोगो, अगर कामयाब होना चाहते हो, अगर हदायत पाना चाहते हो, फिर ईमान उंज लैके आओ जिवें मेरे पैगंबर दे सहाबा ईमान लैके आए ने। अल्लाह ज़ुल जलाल दे कुरान दा तीसरा मुकाम सिमात करना। मेरे पैगंबर दे सहाबा दी अज़मत अल्लाह ज़ुल जलाल बयान फरमा रहे ने। अल्लाह फरमांदे ने मुहम्मदुर रसूलुल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहू अशिद्दाउ अलल कुफ़्फ़ार रुहमाउ बैनहुम तराहुम रुक्कान सुज्जदन यब्तगून फ़ज़लन मिनल्लाहि व रिज़वाना सीमाहुम फ़ी वुजूहिहिम मिन असरिस सुजूद। अल्लाह ज़ुल जलाल फरमांदे ने मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा इन्हां दियां रातां सजदियां दे अंदर गुजर जांदियां ने। ये अल्लाह ज़ुल जलाल दा फजल तलाश करदियां गुजर जांदियां ने। वजह की है, इन्हां ने शागिर्दियां मेरे पैगंबर दियां हासिल कीतियां ने। अल्लाह दी कसम है, तरबियत मेरे पैगंबर ने फरमाई है और मैं कुर्बान जावां साहिबे दिल ने तर्जमा कर दिता। शागिर्दी जिन्हां ने प्यारे दी कीती
شگردی جنانے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے تے بیتی اشارے تے بیتی نبی جی دے سونے دوارے تے بیتی اور نبی جی دی فوجاں کے تاراں دے ساتھی نبی جی دی فوجاں کے تاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی سفر حضر دے او مزاراں دے ساتھی سفر حضر دے او نگاراں دے ساتھی نبی دے صحابہ نو جو چنگا بتاسی خدا دی قسم او تے جنت نو جاسی تے کتے اللہ ذوالجلال والی کرام دا قرآن میرے پیغمبر دے صحابہ دی عظمت اس طرح بیان فرما رہے ہیں محترم قاری صاحب نے قرآن دی آیت کڑ کے دے دیتی ہے ان المسلمین والمسلمات کہو سبحان اللہ ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات اعد اللہ لہم اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما کہتے اللہ ذوالجلال والی کرام اپنے پیغمبر دے صحابہ دی عظمت بیان کر رہے ہیں میں قربان جاواں آج اسی نمازاں پڑھنے عرشاں والا خدا راضی ہو جائے سارا دن بھوک تے پیاس برداشت کرنے روزے رکھنے کہ عرشاں والا خدا راضی ہو جائے ساڈا رب ساڈے تے راضی ہو جائے تے میں قربان جاواں میرے پیغمبر دے صحابہ دی عظمت کی ہے اللہ ذوالجلال دی قسم عرشاں والا خدا خود اعلان فرما رہے ہیں رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون آخر تے میں ایک شعر سنا کے گل ختم کر دیاں واہ واہ سونا باغ محمدی تے جس دا مالی سونا سید اشرف سب جگ نالوں تے پاک جمالوں سونا تے آن ملے نی باغ محمدی آن ملے نی باغ محمدی نیک بخت جنان دے
مشرق بدتی اس گلزاروں تے پرے پرے رہ جان دے تے آئے لوگو ٹکٹ خریدو آئے لوگو ٹکٹ خریدو اے کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی اے سنو آواز محمدی